پتہ نہیں، احمد شیر نوں بلایا ہویا تے ہے، آ جاوے، کس ٹائم دی میں بیٹھی ہوئی ہاں۔ یا اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر ہے کہ توں میرے متھے لگ گیا ہے۔ کی ہویا ہے کوئی؟ اللہ معافی دے، متھے لگدے ہی رہنا ہے اک دوئے دے۔ لیکن جے میں توں لک گیا نا، تے مینوں تاں لگدا ہے توں ہن ساری زندگی میرے متھے لگنا ہی کوئی نہیں۔ ایسی کوئی گل نہیں ہے، تینوں پتہ ہے مڑ اس توں پچھے میں تھوڑا جیہا مصروف ہو گیا ہاں۔ ہور سنا توں؟ تھوڑا جیہا پرانی دی سنا۔ پرانی دی؟ پرانی تاں مینوں نک تے لڑی کھلوتی ہوئی۔ کیوں؟ ہن تاں اونوں چاہیدا ہے تیرے اگوں او ایں اکھیں چا کے نہ ویکھے۔ اوندا سر ہمیشہ جھکیا رہنا چاہیدا تے ہن وی تینوں نک کیتی کھلوتی ہے۔ جیڑا بندہ ہووے نا ہمیشہ آکڑ والا، اوہدی آکڑ کیویں وی نہیں بھجدی۔ اس کم توں بعد تاں اوندا غرور، تکبر، اوندی آکڑ سب کجھ ختم ہو گئی ہونی چاہیدی آ۔ تے ہالی توں پئی آہنی ایں جو ہو گیا تے او نا احمد شیر، تیری تے میری سوچ آ۔ او اگلی میرے نک تے ہی لڑی کھلوتی، اگلی مینوں دھمکیاں دن رات دے رہی ہے۔ لے، ہن کیہڑی شے دیاں دھمکیاں دیندی پئی ہے؟ دھمکیاں دے رہی ہے۔ او اگلی آہندی پئی میں احمد شیر دے اُتے زنا the case کرنا ہے تے تیرے اُتے کرنا ہے، توں بہن ہو کے مینوں نشے دی گولیاں دتیاں نے اوہدے نال رل کے، تے تیرے تے وی پرچہ کرانا تے اوہدے تے۔ میں تاں دن رات انج ودی ہوئی آں نا تینوں ڈھونڈ ڈھونڈ کے۔ اخیر شکر ہے توں کیویں میرے سنیہے تے آ گیا۔ صحیح گل کردی پئی ہے، او ایہہ سوچدی ودی ہے۔ ہن میں تینوں جھوٹ بولنی؟ ایہہ تے کم بڑا خراب ہے اگر او اس تھوڑا جیہا خراب نہیں، ڈھیر سارا۔ تیرے واسطے وی مسئلہ ہے تے میرے واسطے وی ہے۔ فاطمہ، اگر او اس پاسے ٹر پئی تے ساڈے پلے تے ککھ وی نہیں رہنا۔ ٹر نہیں پئی، او ٹری ہوئی ہے اگلی، وگ وی جاندی ہے گھروں کتنی واری، تے میں اوہدا پیچھا کردی ہاں کہ کتھے جا رہی ہے، مینوں تے ہول رہندا کدائیں اوتھے جا کے پیش نہ ہو جائے۔ او میڈیکل بنویندی ودی ہووے تے اگاں کارروائی شروع کیتی ودی ہووے۔ ہن اوہدے عقل دا کیہڑا پتہ، او تے چلاک ہے، ساڈے دوواں نال وی چلاک ہے اگلی۔ ہن میں کی کراں؟ کوئی حل کڈھ ایہدا، سوچ کوئی، میرے تاں دماغ وچ کوئی گل وی نہیں آ رہی، کی حل کڈھیے ایہدا۔ توں تاں صبح صبح مینوں ایسی خبر سنائی ہے، میرا دماغ خراب ہو گیا۔ تیرا تاں ہن خراب ہو گیا، میں اس دن دی پریشان ودی ہوئی ہاں۔ اک گل ہے۔ کی؟ جیہڑی گل میں تینوں پہلے دن کیتی آ نا، نکاح والی۔ ہاں، ہاں۔ او میرے کول حل ہے۔ میں اونوں ورغلینا کسے طریقے نال نا نکاح دے وچ لے آونا۔ میں تاں نہیں مندا کہ دل میرا کہ او نکاح تیرے نال کر لے۔ کرسی گئی، کرسی گئی، اگے عزت اوندی کی رہی پئی ہے؟ جے میں نکاح کر لیا تے مڑ ہور اس رب توں کی لینا؟ چلو جے تاں کر لویں تاں بڑی ساڈے سارے مسئلے ہی حل ہو جانے۔ بس توں ایہہ میرے تے سٹ چھڈ۔ ہاں۔ توں پریشانی جیہڑی ہے نا اپنی، او ختم کر، ایہہ مینوں اپنی پریشانی بنا دے، میری پریشانی۔ ہلا مینوں اک گل دس، میں نا، میری گل سن۔ میں گل کراں ایہہ نکاح دی یا توں ڈائریکٹ کرسیں؟ سو نہ کر۔ ہاں۔ میں خود ہی آمنا۔ ٹھیک ہے نا؟ توں کیتی نا تے اس آکھنا، اے مڑ اوندے نال رل کے کوئی نہ کوئی سازش بنائی ودی ہے۔ میں پہلے جا کے نا اونوں ورغلیساں کسے گل وچ۔ بھئی مینوں نا غلطی دا احساس ہویا ہے تے اے چیزاں نہ ہونیاں چاہیدیاں۔ ہاں، صحیح۔ میں چاہنا کہ نکاح ہونا چاہیدا ہے تے میں تینوں ہمیشہ واسطے اپنی عزت بنا لواں۔ اونوں نا گلاں دے وچ قائل کردا میں۔ ولا شلا کے کیویں نا بھئی، اونوں قائل کر لیساں نا، جدوں قائل ہو گئی، نکاح کر لیو، اے گل پرانی ہو گئی۔ اس توں بعد میں رکھنی نہیں کائی۔ سدھی گل۔ مڑ بعد دیاں بعد اس اک واری تاں مصیبت تیری ذات واسطے کردا پیاں فاطمہ۔ ہاں۔ لیکن میں تیرا سائیں کوئی نہ اس گل وچ بننا۔ توں فیس اپنی لے لئی ہوئی ہے۔ تیرا سائیں کوئی نہ۔ او نہیں، نہیں، توں میری بہن ہے، میں فیس تینوں دتی ہے نا۔ او تاں مسئلہ حل ہو گیا ہے نا۔ پیسے توں لے لے آں نا۔ ہاں، بالکل۔ اس توں بعد میں کسے گل دا ذمہ دار نہ بننا، لیکن ایندے وچ میں ذمہ دار تیرا اس توں بندا پیاں تے ایندے وچ اسی دوویں پھسدے آں۔ ساڈی دوواں دے واسطے مصیبت ہے۔ ہاں، جے اسی آپس چ لڑیے اور اپراں پھٹیے تے مڑ ساڈا دوواں دا کم خراب ہے۔ ساری زندگی میں وی جیلے پیا رہساں تے توں وی پئی رہسیں۔ نالے اس معاشرے دے وچ اسی منہ وکھاون دے نہیں۔ صحیح گل ہے، ساڈی دوواں دی عزت کوئی نہیں رہ گئی۔ توں ہن جا، میں ہن گھر چکر لیساں گیا۔ ہلا ٹھیک ہے، گلاں باقی دیاں اس گل نوں مڑ۔ خیر ہے، ہن ایہہ بھلن والی گل ہے۔ ہلا چلو ٹھیک ہے مڑ۔ ٹھیک ہے۔ میں جاں، بے فکر ہو کے جاواں۔ آپ ٹینشن نہ لو۔ ہلا چل ٹھیک ہے، چنگا مڑ۔ بڑی ڈرامے باز توں نکلی ہے۔ ہن میرے اُتے توں زنا دا پرچہ دیسیں گے۔ میں تیری بوتھی ویہنا، توں زنا دا پرچہ دیندی کیویں ہے؟ میرا نام ہی احمد شیر ہے۔ ایتھے بیٹھی میں پورے گھر وچ تینوں لبھدا وداں۔ صحیح ہے، میں کھڑی گئی ہاں، گھر وچ لبھدا وداں۔ میں ایتھے بہواں کیویں؟ ایتھے ہی بہہ جا، بہواں کیویں؟ میں جاندا پیا بھوانے۔ خیر نال، ہن کی کرن جاؤ؟ او انصر تے اوہدے نال آئے، انہاں نے چوا دینیاں اٹاں۔ تے تینوں تاں چاہیدی ہے؟ مینوں تاں کا شے وی نہیں چاہیدی۔ تے ویسے او تیری رعیت بھائی ہے، بھلا انہاں نوں میں نہ کر سکدا؟ بالکل جی نہیں کر سکدے، مینوں پتہ ہے۔ ہور کوئی اس توں علاوہ؟ ہور اس توں علاوہ کی ہونا؟ انہاں کوئی سامان آکھے گھر دا، راشن روشن تے تے او آندے نال پئے وے، بس صرف حویلی دا دروازہ رہ گیا، ہن تاں چلے وی گئے ہن۔ پتہ نہیں پیا نے، نہیں مینوں تاں ہور چاہیدیاں۔ مینوں تاں آکھیا انہیں بھئی جیہڑا ہے، صرف حویلی دا دروازہ رہ گیا ہے۔ مینوں آکھیا نے سامان کوئی رہندا سا نا، نادیہ نال گل کر لئیے باجی نال۔ تے سانوں چوا دے۔ میں کہیا کوئی مسئلہ نہیں، میں کو آکھ دتا کہ کوئی مسئلہ نہیں، ہو جاسی تہاڈا کم۔ باقی تینوں کسے چاہیدی دا؟ ہاں، گھر دا سامان وغیرہ لئی ہویا، راشن وغیرہ لئی ہویا، ختم ہویا پیا، تھوڑا تھوڑا پیا ہے۔ مڑ اے نہ ہووے وے مینوں جاونا پوے پوانے۔ اس توں علاوہ ہور کوئی شے؟ کوئی شے نہیں چاہیدی، ہور کی شے چاہیدی؟ کریم؟ نہیں جی، نہ مینوں کریم چاہیدی ہے تے نہ مینوں کچھ کھاون دی چاہیدی ہے، ٹھیک ہے نا؟ اچھا، نال آ جاواں؟ نہیں، میں نال کوئی نہیں آنا۔ سو پچھوں آیا گیا تے مڑ دوویں جنے گھر نہ اٹھائے تے ایویں ملک نوں چکر پاؤندے رہسن، فائدہ؟ صحیح ہو گیا۔ ہاں، میں وی۔ اچھا، اوہی میرے نال نہیں ٹرنا ہے۔ اے ویکھ، کوئی لڑائی دا موضوع جیہڑا ہے نا، ہور بنا۔ لڑائی دمی نال پیتی تاں نہ ودا، یا پیتی اوہنوں لائی ودا ہے؟ تے میں اچا کیوں بولدی پئی؟ اچا کیوں بولدی پئی ہے؟ تینوں میری گل سمجھ نہیں آندی۔ ہاں، ویسے جان کے تینوں تنگ کردا۔ جان کے تنگ کردا، تنگ کرن دا وی کوئی ٹائم ٹیبل ہوندا ہے۔ اچھا، ہن بس ٹائم فکس کرو، بس ٹائم تے میں تنگ کرنا ہے، ٹائم تے میں خوش رکھنا ہے۔ توں میرا گھر والا، پر میرا دل کردا پیا میں تینوں رکھ کے ماراں۔ اے کوئی رکھسے، مٹیسے، کوئی مریسے۔ اوئے حال اوئے۔ حالے تیکر توں مچور نہ ہو سکدا، لا جا، آؤ تاں اٹھی بہو۔ چل ٹھیک۔ سر لے جا۔ میں تاں آ جانا، لگا لیا۔ بھاگ جا یار، جا۔ تیری مہربانی ہے۔ چل ٹھیک ہے۔ چل ٹھیک دا کجھ لگدا۔ اللہ معاف کرے، کیسا ایندا عقل بالاں والا ہے۔ لگدا بھئی چلو میچور ہو جاسی، پر ہن محسوس ہی نہیں ہوندا پیا مینوں بھئی اس کدی وی میچور ہونا ہے۔ ساری سوچ اس دی بالاں والی ہے۔ اللہ، ادھر پتہ نہیں بکریاں بھاویں تاں اوہدے سارے تو جاون۔ فاطمہ، دروازہ کھول۔ کتھے گئی ہے فاطمہ؟ ٹائم نہ بن فاطمہ۔ فاطمہ، فاطمہ۔ ہائے امی۔ او گل تاں سنو، کدے؟ ہیں؟ دروازہ کیڈا سیانا، میرے آمدے ہی آپے ہی کھل گیا۔ چھڈ میری بانہہ مشے۔ کیوں؟ توں میرے نال کی کیتا ہے؟ کی کیتا؟ توں بہت کجھ میرے نال کر چکا ہے۔ کوئی نویں گل ہے؟ میں تیرے خلاف پرچہ کروانا ہے فاطمہ تے تیرے تے۔ توں مینوں نشے دیاں گولیاں کھوائیاں، میری عزت تے ہتھ پایا۔ میں اک میڈیا والی ہاں، میں سانوں اک میسج لکھنا ہے، میں تیرا او حال کرانا دوواں دا کہ تسی زندگی بھل جاسو۔ ویکھ میری گل سن، صبر نال گل سن لا۔ اس توں بعد میڈیا کی، ٹی وی کی، جدے تیرا دل کردا ہے اودے وگ جاویں۔ جو ہونا نا، غلط فہمی دے وچ ہو گیا بس۔ چھڈ دے اس گل نوں۔ میں چاہندا کہ اس غلط فہمی نوں نا درست کیتا جاوے، ٹھیک کیتا جاوے۔ اک انسان کول غلطی ہو جاوے، اوندا ازالہ وی بندا ہے، ٹھیک ہے نا، اوندا مداوا وی کیتا جا سکدا ہے۔ تے میں کس واسطے آیا ایتھے؟ کس واسطے آیا؟ مینوں کی پتہ کس واسطے۔ میں اپنی غلطی دا مداوا کرن آیا۔ اچھا، کسے کڑی دی عزت تے ہتھ پا تے فیر توں غلطی دا مداوا کرن ایتھے آ گیا ہے؟ جو ہتھ پونا، جو ہونا ہو گیا، سمجھ آئی ہے نا؟ جو نقصان فائدہ ہونا ہو گیا۔ میں چاہندا کہ اگاں ہن اسی اپنی زندگی دی شروعات اچھے طریقے نال کریے۔ زندگی دی شروعات کرنی ہے میرے نال توں؟ ہور نویں زندگی دی شروعات کرنی ہے؟ ماہیا، اصل زندگی دی شروعات نکاح کر کے۔ میں تیرے نال نکاح کرساں؟ شکر کر، اتنا کوئی تیرے نال کرن دے باوجود میں تیرے نال نکاح کرن تے راضی ہو گیا۔ کسے ہور نوں پتہ لگے نا، میری گل سن، جیہڑا پیاں دیاں سوشل میڈیا تے فلان دیاں، توں سوشل میڈیا دس چھڈ، ساری زندگی تینوں کسے منہ کوئی نوں لاونا۔ او کیوں؟ انہاں آکھنا تیرے نال ایں طرح زبردستی ہوئی ہوئی ہے، توں تاں بری عورت ہے، توں تاں انج ہے، معاشرے دے وچ عزت دار بندے تینوں اپناونا وی کوئی نہیں۔ مینوں اس چیز دا ماہیا احساس ہویا، گل سن، احساس ہویا ہے تے میں آیا تیرے کول۔ تے گل سن، زیادہ چوں چراں کرن دی نہیں ضرورت۔ نکاح کر لے میرے نال، اچھے طریقے نال زندگی گزاردے آں اپنی۔ تینوں ہور کی چاہیدا؟ میں تیرے نال نکاح کردا پیا، تینوں ہور کی چاہیدا؟ تھوڑا جیہا سوچ، ٹھنڈے دماغ نال سوچ۔ اگر میرا ذہن ہن غلط ہوندا نا، تے میں ایں طرح چل کے کوئی نہ تیرے کول آونا۔ تے چل، آپاں دوویں نکاح کر کے تے آ جانے آں، میں تینوں چھڈ جاساں۔ مڑ جوں ہی میں کوئی جگہ دا بندوبست کریساں رہن واسطے، میں تینوں لے جاساں گیا۔ اتنی تے گل ہے۔ احمد شیر، میں تیرے نال نکاح کوئی نہیں کرنا۔ میں تینوں بڑا عزت اس طریقے نال سمجھایا ہے کہ میرے نال نکاح کر لے۔ میں تیرے نال نکاح نہیں کرنا، نہیں کرنا، نہیں کرنا۔ ٹھیک ہے، سدھی انگل نال گھیو نہ نکلدا پیا ہووے تے احمد شیر نوں آ پٹھی انگل کر کے وی کڈھنا آندا۔ پٹھی انگل کر کے کڈھ۔ میں تیرے منہ تے مارساں، کر۔ او کرماں والیو، کھا وی لیا کرو، سارے ونجا چھڈدی ہو، بڑے وقت نال پٹھے لے ویندے۔ السلام علیکم مولوی صاحب۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ راضی بازی۔ میں نا راتی سوچ سوچ کے نا۔ اچھا جی۔ مولوی صاحب۔ جی۔ میں آکھیا ساڈے تھیں دے وچ کسے ہن تائیں نکاح ہی کوئی نہیں کیتا۔ مولوی صاحب دا نکاح تے 5-4 ہزار چون بن جاندا۔ تے اتنا عرصہ ہو گیا، کوئی پرنیا ہی کوئی نہیں، کوئی کسے طلاق کروا چھڈیے، مڑ نویں سروں پرنی جاوے جی۔ او نہیں بچی، اسی وی ایہہ ویکھدے رہندے آں بھئی کدے ڈھول دی نا آواز کوئی نہیں سانوں آندی۔ ہاں، جدے وی ویکھدے آں، فوتگیاں دے اعلان کردے آں اسی۔ مولوی صاحب، ہن ڈھول والیاں شادیاں گھٹ ہوندیاں پئیاں نے تے چپ کیتے والیاں ڈھیر ہوندیاں پئیاں۔ اچھا۔ ہاں۔ او اسی تاں نکاح کرانا، بھاویں چپ کیتے کرو، خرچے توں تسی بچدے ہو، اساں تاں اپنے پیسے لے لینے۔ اوئے مولوی مڑ سدھا ہلاں وی تاں نہیں دیندے، مڑ بندے ڈھیر عدالتاں ول ٹر پمدے نے۔ چوہے رلائی تے آکھیا، چلو جی، اتھائیں جیہڑا ہے نا جیہڑا۔ اوئے او پاگل بندے ہوندے نے۔ مولوی جدوں گھر دا ہووے، عدالتاں جاون دی لوڑ کیہڑی ہے؟ ہاں، ایہہ گل وی تیری صحیح ہے۔ نہیں، او مولوی صاحب ہوری اوئیں تاں صحیح، دوآ تاں نکاح کرا لیندے نا، ایہہ جیہڑا ساڈے ورگے کیڑے کنڈے جیہڑے نا، آ جہیز توں بچن واسطے تے آ رولے رپیاں توں بچن واسطے جیہڑے آ چوری چھپا نہیں کردے۔ چوری چھپا؟ ہاں، نکاح۔ آ کسے نوں دسیا پچھیا کوئی نہ، نہ چھوہر دے ماں پیو نوں دسیا پچھیا، تے نہ اپنے نوں دسیا، چپ کر کے سائیڈ تے کر لیا نکاح۔ اس وچ مولوی صاحب ہوری نہیں وڑدے۔ ویسے نا جیہڑی آ گل تسی سوچدے ہو نا، چوری چھپا، ہاں۔ اک تے جہیز توں بچدے ہو، تے اک برادری توں بچدے ہو۔ ہاں، مولوی صاحب۔ ویکھیا کرو، خرچے کر لیا کرو یار تھوڑے۔ مولوی صاحب، ایہہ دسو، کی ہن اج کل نکاح دا حساب کتاب چلدا پیا؟ نکاح دا 5000 روپیہ، اونج ودھ وی لے لینے، اونج 5 عام دیندے نے سانوں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اچھا۔ میرا دل ہے تہانوں اج 10,000 روپیہ دے چھڈاں۔ 10,000؟ پر ہور کوئی نہیں لبھدا، میرا ہی نکاح اڑا دیو۔ نکاح تاں مڑ کرنا ہے، او تاں اک سنت ہے، او تاں کرنا ہویا۔ ہاں۔ تے مڑ تے کرواؤ تے اپنی خوشی توں بھاویں سانوں دے چھڈو، 10 ہی دے چھڈو۔ 10 دیندا پیاں اس توں۔ ہاں۔ تے اگوں رن جیہڑی ہے نا، او تھوڑی آکڑ ماکڑ وکھیندی ہے، لیکن کوئی نہیں، جدوں نکاح وچ ہو جاونا سو نا، تینوں پتہ ہے احمد شیر تے کناں دی آکڑ بنھ چھڈی ہے، او مڑ رن کی ہے؟ ایہدا مطلب ہے کہ او اگوں نہیں راضی۔ راضی کوئی نہیں، تھوڑی بالی ہاں نا۔ جدوں عورت نہیں راضی، مڑ نکاح کیویں ہونا؟ ایمان دی دسو، او راضی ہوندی، 5 توں اتے میں 5 روپیے کہیں نہ دینے، خسریاں تے بے شک میں 5 لاکھ وگا چھڈاں ہم۔ ہیں؟ لیکن تہانوں میں پورے گن گن کے ترے واری اوہ 5 دیونا۔ میں 10 دیندا پیا مولوی صاحب، مہربانی کرو۔ ایہو جیہے جیہڑے کم ہوندے نا، بہوں اوکھے ہوندے نے ساڈے مولویاں واسطے۔ اینوں کیویں لیکن ایہہ نا، 10 دے وچ تے کم ہوندا ہی نہیں۔ میں ہاں کسے رولے نوں پھسیا ہویا۔ میں ایہہ نکاح وچ اس رولے چوں نکلنا ہے تے مولوی صاحب کوئی حل کڈھو۔ او توں نکلنا ہے تے او اسی مولوی وی تاں پھس جاندے آں نا، تے اے تھوڑے جیہے خرچے چ اساں کوئی نہیں پھسنا۔ روپیہ لگنے 20,000، جے نکاح کرانی تاں۔ اگاں میں جانا تے میرا کم جانا۔ ٹھیک ہے۔ نکاح تیرا اڑا دیساں۔ ٹھیک ہے۔ اوہدے وی تاں لکھاں روپیے لگنے نے میرے۔ کوئی نہیں رولا۔ نہیں، اونج گل کردا پیا بھئی، وڈی شادی کراں تاں لکھاں روپیے لگنے نے۔ چنگا، اسی وی 5 لینے آں، 15 توں اتے لبھدے۔ انج ہے بھئی مڑ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہاں، میں کرا دینا نکاح۔ چلو، چلو۔ آؤ بھئی، تسی ہن۔ پاروآں والا وی ویکھ لا، وڈھ ٹک کے تے کھوا کے جاندا رہیا۔ ہن میں آکھیا ایتھے کونج کے تے سٹ کے جاویں۔ اوہنوں اتنا شرم نہیں آیا بھئی او کونج کے تے سٹ کے جاندا۔ حد ہو گئی ہے۔ ہن اودوں ویکھ لا، اودوں ویکھ لا۔ مڑ آہندے نو، اے کنجر ملوکھ تے لڑدا ہے۔ او پاروں ویچ گھتی ودا اے۔ او پراں لہہ جا، پراں لہہ جا یار، پراں لہہ جا۔ کیہدے نال کھپدا پیا میں شیر، کلا؟ ہاں، فاطمہ ہے، کی حال ہے؟ ہاں، ٹھیک ٹھاک، توں سنا؟ ٹھیک، شکر اللہ دا، توں سنا؟ ہاں، شکر اللہ دا۔ مٹی پیراں ساری چلی گئی ہے۔ پریشانیاں ختم کر چھڈیاں۔ کجھ تاں ہویاں تے ہن توں دس اگلا مسئلہ وی، ساری ہن ٹینشن مک گئی ہے نا۔ سٹی ہے ہک چنگی پنجا کے، مولوی صاحب کول بک بک کرن لگ گئے۔ ہلا۔ رکھ کے ماری ہے، جٹ او آہندی رہی وے گھمدی پئی ہے ہر شے، میں کہیا گھمدی رہسی گئی۔ ہاں، آ گیا، سانوں گھمایا نا، ہن آپ گھمدی رہو، صحیح کیتا۔ ہاں، پئی ہے آرام نال ہن۔ نکاح شکاح ہو گیا، کلیئر ہو گیا۔ سارا کجھ ہو گیا۔ ہلا۔ ہن نہ کیس کرانی چوں۔ صحیح۔ میں آکھنا ہے، کتی رن ہے۔ مولوی صاحب نوں میں ایہہ گل کیتی ہے۔ تھوڑی جہی ڈیٹ جیہڑی ہے نا، پچھاں پرانی پوے آئے بھئی، ہن والی نہ پوے آ۔ ہاں، صحیح گل ہے۔ تے انج ہے بھئی، ہن بھوکی وی کدے نا، چارے قضا ہوندا ہے، نسدی نسدی ہے، یا کوئی ہوندا ہے، کوئی مسئلہ بنا کھلوندی ہے۔ اوہدے چ آنا کہ نکاح تاں ادوں دا ہویا ہویا۔ تے نکاح پہلے دا ہویا۔ پہلے دا ہویا، صحیح۔ مڑ اوندے انگوٹھے وی لوائے نا۔ صحیح کیتا۔ مولوی صاحب وی سونہہ دیون جوگا تے میں وی سونہہ دیون جوگا۔ میں آکھساں کتی رن نے لڑی ہے میرے نال تے ساریاں دے خلاف بکدی پئی ہے۔ ہاں، تے ہن کیہڑا رولا رہ گیا؟ ہن اوہدی ختم ہو گیا کھیل۔ ٹینشن مکا چھڈی ہے تیری۔ گئی، شکر ہے اللہ۔ ہن تیرا حق بندا، او جیہڑا 10 لیا ای نا، او مینوں واپس دے۔ واپس کر۔ صحیح ہے، بہوں فراڈیاں مشیر۔ اوہی نا، بہوں چلاک آئی او۔ چلاک بڑی ہے۔ ہن وی اونوں قابو رکھیں، یاد رکھیں، او چکمے تینوں ہن وی دے سکدی ہے، بڑی 420۔ ہن او کجھ وی نہیں کر سکدی، امن شیر تاں کجھ وی نہیں ونجا سکدی۔ جو قانونی طریقے ہن نا، پیچیدگیاں ہن، پریشانیاں ہن نا، او ساریاں میں دور کر چھڈیاں۔ ٹھیک ہے نا؟ ہن قانونی لحاظ نال او میری بڑی پہلے دی نکاح وچ شادی شدہ ہے۔ اتوں بہن وی گواہی دے چھڈنی ہوندی۔ دیسیں یا کوئی نہ دیسیں؟ میں تے تیرے نال ہی۔ ایندی وی آکھ علیحدہ فیس بندی ہے۔ نہیں، ایندی میں فیس کوئی نہ لیساں۔ جے ایندی فیس چا کو۔ میں دناں چ کتنی پریشان رہی ہاں، میں پاگلاں رہی تینوں ڈھونڈدی رہی ہاں، تے ہن اے مسئلے دا حل نکلیا، مینوں ہن کوئی لالچ نہیں۔ میں تے شکر کیتا، بلا مگروں لتھی کیویں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہن توں اپنا سکون نال رہ۔ ہاں، چل ٹھیک ہے۔ ٹھیک ہے، توں وی سکون نال ہی رہویں، مڑ ڈھیر وی نہ اوہدے تے زیادتیاں کریں، بہن ہے آخر کار میری، کدائیں نہ کدائیں مینوں اوہدی آمدی وی ہے۔ ہاں، مینوں تیرے ہتھاں دا پتہ ہے سارا۔ اک واری تھوڑا جیہا مٹھڑی پمدی ہے نا، کوئی ٹھڈڑی ہوندی ہے۔ ہاں۔ تاں فرائٹ کر چھڈنا، میں اونوں کی رکھ کے کرنا؟ بس ایویں نہ ٹھڈا ماریں، آخر ہے تاں بہن ہی ہے نا میری، لیکن او چھک کے رکھیں۔ تیریاں ورگیاں شالا بہناں ہر کسے نوں دیوے، ہیں۔ چل ٹھیک ہے، چنگا بڑا۔ ٹھیک ہے، چنگا۔ توبہ میرے اللہ، توبہ۔ شالا تیرے ورگی بہن اللہ دشمن نوں ہی نہ دیوے۔ اپنی سکی بہن نال پتہ نہیں کی کی توں کرائی کھلوتی ہے۔ چلو، ساڈے تے فائدے چ ہی ہے۔ ایجا میں نا۔ ہاں۔ اک تاں گلاس رکھ۔ تے توں انج ہے، تھوڑا جیہا نا تحمل نال سوچ۔ ہن معاملات سارے میرے حق چ ہن۔ توں کجھ وی نہ کر سکدی۔ کہ کجھ کر سکدی؟ کجھ کر سکنی ہاں حالی وی۔ کجھ وی نہ کر سکدی۔ بے وقوف عورت آ، حالی تائیں تینوں نہیں سمجھ آندی پئی۔ تیرا میرا نکاح ہو گیا ہویا ہے، نکاح اج دا نہیں، 6 مہینے پہلے دا ہویا ہویا ہے۔ ہن آکھ نکاح تاں پرسوں ہویا، ایہہ کی آہندا پیا؟ توں نکاح میرے نال شرعی کیتا ہے، عدالتی نہیں کیتا۔ میں کوئی ان پڑھ جاہل نہیں ہاں۔ ہو ہو، اک تاں توں ہے ہی تھوڑی جہی نا ان پڑھ ہو، جس وجہ توں تینوں سمجھ نہیں آندی۔ تیرے اس او کتاب تے انگوٹھے لوائے، سارا کجھ ہویا ہے، سب معاملات طے ہو گئے ہن تیرے میرے۔ نکاح اچ ہے، توں 6 مہینے پہلے دی نکاح اچ ہے۔ ہن سوچو، نکاح 2 دن پہلے ہویا، 6 مہینے پچھاں کیویں درج ہو گیا؟ قائد اعظم صاحب جیہڑے ہن، محترم قائد اعظم صاحب۔ اچھا، مطلب او کیہڑا کم ہے جیہڑا او نہ کروا سکدے ہون؟ اچھا۔ ٹھیک ہے، ساڈے قائد ہن قائد اعظم صاحب، انہاں دے آکھے سارے عملے لگدے نے۔ جدے لگے جاؤ، جیہڑے محکمے لگے جاؤ، جیہڑی پاسے لگے جاؤ، انہاں دا احترام کردے نے نا۔ اچھا، ہن توں مینوں کہنا کی چاہ رہیا ایں، مینوں او گل دس۔ کہنا ایہہ چاہ رہیا کہ اچھی بیوی بن کے گھر دی چار دیواری دے اندر تساں جناب رہنا، میں بوانے جاندا پیا۔ اچھا۔ متاں تہاڈا دماغ گھمے کہ میں کوئی سپائیڈر مین دی دھی بن کے تے میں ایتھوں اچھلاں تے اوراں پراں کندھاں ٹپ کے تے کدے اوور ایکٹنگ کرن دی کوشش کریں تے نہ کریں، لتاں بھن چھڈساں۔ کدی زندگی دے وچ باہروں آون توں ہی ترسیں، میں باہر جاونا آپ ٹر کے، ٹھیک ہے نا؟ ہوائیاں پھرنا شرنا، اس توں ہی جاسیں گئی۔ اس واسطے پیا نا تحمل نال تے عزت نال سمجھیندا پیا، تے عزت نال ہی گھر دے وچ رہنا، ٹھیک ہے نا؟ اچھا۔ ہاں، میں بوانے جاندا پیا۔ ٹھیک۔ تے میں 2-3 گھنٹے تے واپس آ جاساں۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہن میں تینوں پتہ ہے، اپنیاں لتاں ایویں طرح رکھنا چاہندی ہے یا بناونا چاہندی ہے۔ اگر بناونا نہ چاہندی تے مڑ اندر ہی رہسیں۔ امید ہے مینوں تینوں اس گل تے نا تھوڑا جیہا سوچنا پوسی۔ تینوں آکھاں، اج امید تے کامیاب رہسی، بھوانی چ ہونا۔ او ہیلو، کی مطلب ہے؟ ویسے کہہ رہی ہاں، روٹی لے بھئی میں اتھے ہی ہاں، میں کدے جانا؟ ہن تیرا میرا نکاح ہو گیا، میں بھلا جا سکنی ہاں؟ گل کرنا۔ اے کہہ رہی ہاں بھئی تہاڈی امید تے کامیاب ہے، جیہڑی تیری امید آئی، او تینوں حاصل ہو گئی۔ گڈ، زبردست۔ ہاں۔ ہن عقل والی کیتی ہے، آکھے لگ کے۔ ہاں جی۔ کدی ہس ہس وی لیا کر بڑی، تیرا میرا نکاح ہویا۔ تیرے نال ہی ہسنا ہے، ہور کدے نال ہسنا ہے؟ جا۔ چلو ٹھیک ہے۔ گیا، میں دسنی آں تینوں، صبر کر۔ کی بنے؟ میرے نا پچھے میرے گھر والے سارے لگے ہن، میں تو لک کے آئی ہاں۔ تے مینوں تہاڈی ہیلپ دی ضرورت ہے، میری ہیلپ کرو، مینوں کدے چھپا لو۔ نہیں تے بنیا کی ہے؟ کیوں بھج کے نس کے آئی ادھر؟ او میں تہانوں بعد ہی دساں، پہلے مینوں کدے لکاؤ، کدے مینوں چھپاؤ۔ کاشی، ہن تینوں چاہیدا کی؟ رب دا واسطہ جے، مینوں تینوں چاہیدا۔ مینوں صرف اک واری چھپا لیو، مینوں کدے جگہ دے دیو۔ میرے پچھے سارے لگے ہن گھر والے، مینوں پھڑ تے مارسن، پھر مینوں کتھے لے جاسن کہ نا مینوں 3 مہینے بند رکھیا ہے۔ میں پتہ نہیں کیویں آزاد ہو کے اتھوں نکلی ہاں، مینوں رب دے واسطے میرا ساتھ دیو۔ اچھا، اک منٹ، گل سن میری۔ چپ کر۔ ایتھے آصف ناں دا بندہ ہے، ٹھیک ہے، اوہدی سوانی نادیہ ہے، ٹھیک ہے۔ میں اوہدے کول ہن تک رہیا، ٹھیک ہے، او بے سہاریاں دا سہارا ہے، او انہاں نوں سہارا دیندی ہے، ٹھیک ہے۔ میں تینوں اوہدے کول لے جانا، توں وی اوہدے کول رہ، میں ہن وی اوہدے کول رہندا پیا، ٹھیک ہے۔ مینوں لے چلو، جلدی لے چلو، میرے پچھے آ جاسن، مینوں مار۔ ٹھیک ہے، توں کاشی اے لے جا۔ ہاں۔ میں اتھے نکا ہی کم ہے، میں ادھر جاندا پیا۔ چلو، میں، چلو۔ جو راہ چ مل گیا تے پھر؟ میں تینوں اس پاسے لے نہیں جاندا۔ چل ہی جا۔ مافیا۔ مافیا کدھر گئے؟ مافیا! اچھا، ایندا مطلب ہے صبح جیہڑے مینوں ہتھ پھردی پئی آ، توں آکھے جا تے اج خیر پئی ہوسی۔ نسن دے پروگرام وچ آ تے گئی ہے نس۔ میں پتہ کراں ایندا کدوں اے سوانی کہ نہیں۔ فاطمہ۔ ہاں؟ ایدے مافیا آئی ہے؟ نہیں، خیر ہووے، کی ہویا؟ ایدے وی کائی نہیں آئی تے مڑ او وگ کدے گئی ہے؟ او ہویا ہے نا بیڑا غرق، دیکھ لے۔ میں تینوں آکھیا بہت چلاک ہے او حرامن۔ نکل گئی بس کدے منہ کر کے۔ فاطمہ، توں انہاں گلاں نوں شروع ہو جا۔ میں اے سوچدا پیا بھئی بنسی کی پتہ نہیں ساڈے نال۔ بس ہن اے سوچ کہ بنسی کی، او فرار ہو چکی ہے۔ ایدے تیرے پاسے لگی کوئی نہیں ہے۔ کدوں آئی میرے ول ہوندی، میں کوئی لکا لینا یا کمرہ پیا چیک نہ کر لینا۔ میرے گھر ہے نہ تیرے گھر ہے، تے او واقعی ایندی پاسے گئی ہے مڑ۔ مینوں ہن کی خبر تیرے کول ہا۔ مینوں لگدا کوئی سازش نہ کوئی بندہ ہور رلیا ہویا ہے۔ جیہڑا فاطمہ دے کنی چڑھیا ہے، فاطمہ پیا نا دعا مافیا دے کنی چڑھیا ہے۔ تے اونوں اتھوں کڈھ کے لے کے گیا۔ ہن کجھ کر۔ پر او جیڈی وی سازش کر لوے نا فاطمہ، میرے توں ودھ کے نہیں کھیڈ سکدا، جیویں میں کھیڈ اوندے نال پائی ہے نا۔ فی الحال پتہ تاں کر اوہدا کہ او مگروں کدے لہہ گئی ہے۔ او جدے وی گئی نا، میرا کوئی نہیں وگاڑ سکدی تے نہ تیرا کوئی وگاڑ سکدی۔ سمجھ آئی ہے نا؟ جتھے ہوئی نا، میں خود ہی ہن اوندا پتہ لا لیساں گا۔ توں پریشان کوئی نہ ہو، گھبرن دی کائی نہیں ضرورت۔ میں وی پتہ کر لینی۔ بھئی اتھوں نکلی ہوسی تے تیرے کول آئی ہوسی۔ کوئی نہیں۔ ہن جیہڑی پاسے وی گئی نا، میں اوندا ٹھاؤ پتہ کر لینا۔ اللہ کر، میں وی کوئی پتہ کردی ہاں، اللہ خیر کرے نا۔ بڑی کوئی بیوقوف لڑکی ہے، کوئی نہ کوئی قدم غلط ہی چیسی۔ کی کر سکدی ہاں؟ اللہ، میں وی جا کے کدے پتہ تاں کراں۔ او کاشی کوئی نہیں کوئی دس کے گیا، کدے گیا ہے؟ پتہ نہیں، آندا پیا ای، میں آکھیا باجی آندا پیا۔ میرا دوست ہے۔ نادیہ۔ جی بیٹا۔ اے کنوں رلائی ودا ہے؟ ہور ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے کون ہے؟ اے اوتھے باہر کھلوتی ہوئی آ، بڑی پریشان، بڑی لاچار ہو کے میرے کول آئی ہے۔ میں تے بلال اسی کھلوتے ہوئے آسے۔ ہاں، تے کی ہویا اینوں؟ او پانی لے آ انہاں دے کان، جا۔ ہویا کی اے؟ چپ کرے نا چھوری، چپ کرو۔ کی ہویا اے؟ میڈم، میرے گھر والیاں نے نا۔ ہاں۔ میرے گھر والیاں نے پہلے چپ کر کے مینوں سیریس ہو کے گل دس۔ جیہڑی میری بہن اے نا، میرے توں چھوٹی، اس نا مینوں اپنے گھرے بلایا فون کر تے، مینوں آہندی امی نوں پانی پانا اے، گھرے آ، اوہدی قبر تے مہراں بنھ۔ میں چلی گئی، ایہناں نے میرے نال دھوکا کیتا، مینوں نشہ دے دے کے کسے غیر آدمی کول مینوں استعمال کروایا 3 مہینے۔ پانی۔ اس توں بعد اس میرے نال نکاح کیتا، شرعی نکاح کیتا، عدالتی وی نہیں کیتا۔ میڈم جی، مینوں کجھ وی ہو سکدا اے، 3 مہینے مینوں ایہناں نے استعمال کیتا، میرا کوئی سہارا نہیں۔ پریشان نہ ہو، گل سن، گھر آ گئی ایں۔ سہارا اللہ دا ہوندا اے، بندہ اک وسیلہ ہوندا اے۔ باقی میں تیرے نال ہاں۔ ایہہ ویہندی پئی ایں، اس دے ماں باپ وی ایہدے نال کچھ اس طرح ہی کیتا، لیکن اج ایہہ اتھے اتنا سکھی ودا اے نا، اس گھر وچ ایہہ ودا اے، اینوں کدی محسوس ہی نہیں ہویا بھئی میں اپنے گھر وداں یا میں کسے ہور دے گھر وداں۔ تے تیرا وی ایہہ اپنا گھر اے، توں پریشان نہ ہو۔ اچھا، چھوڑو، چپ کر، پانی۔ ایہہ پانی پی۔ تے میں نا، توں گھر آ گئی اپنے، کوئی مسئلہ نہیں بندا۔ میں آپے ویکھ لیساں۔ ایہدی تاں طبیعت وی خراب اے۔ ڈاکٹر نوں فون کر۔ توں جا نا، ڈاکٹر نوں سد کے لے آ، جا۔ جا توں وی، کاشی۔ کی ہویا کی اے تیری طبیعت نوں؟ دس تے سہی مینوں۔ پتہ نہیں، سر نوں چکر آئی جاندے، الٹی آ۔ چکر آئی جاندے۔ چل، ایتھے لمی پے جا۔ مینوں شک پوندا اے کہ جیہڑی ایہہ زیادتی دی گل کردی پئی اے نا، ایہہ تاں پریگننٹ اے۔